اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم۔ ہے ساڈے چاہے جذبہ اثار، اسی تے مسلمان دوسرا مسلمان ایک دوسرے نو کٹ وڈ رہے ہیں، جو دی دکان زیادہ چل گئی تویز لین ٹرے ہیں، یہ بند کیویں ہوئے گی، یہ ڈون کیویں ہوئے گا، اللہ اکبر، یہ بیمار کیویں ہوئے گا، منجی تے کیویں جائے گا، یہ ایکسیڈنٹ کدوں ہوئے گا، یہ ساڈی مسلمانی ہے۔ تے میرے امیر المومنین عمر رات نو نیند نہیں سی آندی جے کو مجبور مل جاندہ، جیڑا یار نو ستاوے اور رقیب کا دائے، جیڑا مرض نہ لبے اور طبیب کا دائے، موقع ٹیم نہ جو ویکھے خطیب کا دائے، دلاں وچ نہ جو وسے حبیب کا دائے، جیڑا امانت دار نہ جو ہووے امین کا دائے، خوش اخلاق نہ جو ہووے حسین کا دائے، گل سمجھے نہ سمجھائے ذہین کا دائے، جیڑا اپنے آتے چلے تیر کا دائے۔ ساڑھے تے تیر اپنے واسطے نے نا، ساڑھیاں زبانہ جدو کھل دیا نے اپنے کلمہ کو تے کھل دیا نے، ساڑھیاں ریفلاں جدو سدھیاں ہوندیاں نے اپنیاں دی خاطر ہوندیاں نے، اپنیاں وال ہوندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، پڑھیا کرو سیرت عمر اللہ دی قسم۔ موقع ٹیم نہ جو ویکھے خطیب کا دائے، دلاں وچ نہ جو وسے حبیب کا دائے، جیڑا اپنے آتے چلے تیر کا دائے، جیڑا پیڑا نو بھل جاوے ویر کا دائے، سیدھا بے سر وچوں کاروں نہ جو نکلے چیر کا دائے، وچکاروں نہ جو نکلے چیر کا دائے، جیڑا اپنے آتے چلے تیر کا دائے، ستارہ نہ جو دسے پیر کا دائے، جیڑا سویں کدی بھلے قدیر کا دائے۔ او قدیر کا دا، اللہ اکبر۔ تو خیر میرے محترم پیارے بھائیوں، سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے سیرت پہ پاک پڑھیا کرو، ایک جذبہ، ایک ولولہ، ایک روشنی، ایک چاشر، ایک لذت ایمان بندے نو نصیب ہوندہ۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اے تے میں مختصراً تعارف کرا اللہ دی توفیق خاص نال کہ سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ کتنی اعلیٰ شخصیت نے، کتنی اہمیت دے حامل نے، اللہ اکبر کبیرہ۔ آؤ دوسرا رخ چین کریے، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان پاک دے تبرہ کیتا جاندہ ہے، ہرزہ سرائی کیتی جاندی ہے کہ نعوذ باللہ سیدنا عمر دی علی پاک نال نہیں پڑی، اہل بیت نال نہیں بنی۔ اے جناب اس گندی افواہوں بری افواہوں اڑا دیتا گیا ہے اور ملک پاکستان نو فرقہ وریت دی لعنت اندر ملوث کیتا گیا ہے۔ میرے محترم پیارے بھائیوں، آج تک فرقہ وریت دی لعنت دے اندر ملوث ہے میرا تیرا ملک پاکستان۔ امت کٹی پھٹی ہے، جھوٹے الزام، جھوٹے بہتان، جھوٹے تبرہ، جناب بہتان درازیاں سیدنا عمر تے کہ آپ دی علی پاک نال بنی نہیں، اہل بیت نال بنی نہیں۔ آؤ میں ثابت کرا، عرض کرا مختصر وقت اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ ایک دوسرے دے عبدار، تابدار، پہرےدار، وفادار، صلی اللہ اکبر کبیرہ۔ کیوں؟ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ قرآن اندر رحماء بینہم، مصطفیٰ علیہ السلام دے صحابہ آپس اندر رحم دل سن، نرم دل انسان سن، اللہ اکبر۔ تے دعا نہ بن دی نہیں سی۔ مدائن جو فتح ہوئے نا تو بہت زیادہ مال غنیمت اللہ نے عطا فرمایا۔ تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ سارا مال چکیا تے مسجد نبی سینچ لے آئے۔
مال تقسیم ہو رہے، اللہ اکبر۔ سیدنا حسن تشریف لے کے آئے، سنیا جے گل محبت پیار احترام والی، سیدنا حسن نو آپ نے 1000 درہم دیتا ہے۔ پھر سیدنا حسین تشریف لے کے آئے، آپ نے انہوں نے بھی 1000 درہم دیتا ہے۔ تے تیجے نمبر تے سیدنا عمر دے بیٹے عبداللہ تشریف لے کے آئے، سیدنا عبداللہ نو پیارے عمر نے 500 درہم دیتا ہے۔ تے عبداللہ نے اعتراض کیتا، بابا اے سنو حسین تو چھوٹے جے سن، جدو میں مصطفیٰ علیہ السلام دے نال مل کے جہاد کریا کرتا سی، کافراں دے نال مارکاں میں شامل ہونا، لڑائی کرنی، حسن حسین تے چھوٹے جے سن، انہاں نو 1000 تے مینوں 500 کیوں؟ سیدنا عمر دا جواب، اللہ دی قسم میرا دل کردا ملک پاکستان دیاں دیواراں تے وال چاکنگ کروا دیاں تاکہ فرقہ وریت دا خاتمہ ہوئے۔ فرمان لگے عبداللہ گل سن، تو میرا پتر ہے، تو میں عمر دا پتر ہے، تے حسن حسین دی گل کرنا ہے، اونا دا نانا محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم، اونا دا نانا مصطفیٰ علیہ السلام ہے، اونا دا بابا علی المرتضیٰ ہے، اونا دی اماں جان سیدہ فاطمہ ہے، اللہ اکبر کبیرہ، اونا دی جناب پھپھو جڑی ام ہانی ہے، اونا دا مامو ابراہیم ہے، اونا دی نانی خدیجہ ہے، تو کیڑیاں گلاں کرنا پھرنا ہے، اونا دی خالہ رقیہ زینب تے ام کلثوم ہے، سارے سلسلے آپ نے گنے، تے آپ فرما دے عبداللہ ان جیسی فضیلت ہے تے 1000 دا مطالبہ تو بھی کر۔ کون کہہ رہے ہیں؟ سیدنا عمر۔ تے آج دا کالے لباس والا کالی زبان آلاندہ بندی نہیں سی، جے بندی نہیں تے پتر نو جواب انج کیوں دیتا ہے؟ محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم۔ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے عمر دے بیٹے تشریف فرمان، ایک بندہ آیا جناب علی پاک دے بارے سوال کرن لگا، سیدنا عبداللہ نے شان علی بیان کی تھی تو دے متھے تے سلوٹاں آئیاں کٹن آئی، پیارے عبداللہ فرمان لگے گل چنگی نہیں لگی علی پاک دے بارے؟ کہنے لگا نہیں۔ آپ فرما دے اٹھ میری محفل مجلس جو دفع ہو جا، اللہ تینوں ذلیل و خوار کرے تے تیرے کولو جو ہوندا کر لیں، اسی شان علی بیان کر دے رہاں گے۔ صحیح البخاری جو لے کے پڑھ رہے ہیں، میں پوچھنا چاہنا جے بندی نہیں سی تے عمر دا خاندان اہل بیت دا تابعدار کیوں؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، پتر جی جنیاں مردی ساشا کر لو، حوض کوثر تے مصطفیٰ علیہ السلام دے نال سجے صدیق نے تے کھبے فاروق نے، آج روزہ پاک اندر جاؤ، سجے صدیق نے تے کھبے فاروق نے، صحیح البخاری پڑھو، سجے صدیق نے تے کھبے فاروق نے، مسلم ترمذی نسائی ابن ماجہ اللہ اکبر جامع ترمذی سب دا مطالعہ کرو، سجے صدیق نے تے کھبے فاروق نے کیوں؟ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آخری ایام بیمار ہو گئے، کافی بیمار، تے آپ نے ایک دن کھڑکی کھولی تے صحابہ کرام دی طرف متوجہ ہوئے، فرمان لگے صدیق اکبر، آپ فرما دینے میرے ساتھیوں میں تواڈے تے ایک بندہ خلیفہ مقرر کر دیتا، راضی ہو؟ سارے صحابہ کہنے لگے صدیق جی اسی راضی ہاں۔ تے سیدنا علی کھڑے ہوئے کہنے لگے پیارے ابو بکر ایک گزارش جی فرماؤ۔ سیدنا علی فرما دے صدیق جی جے ساڈے تے خلیفہ عمر نو نہ بنایا تے اسی راضی کوئی نہیں۔ پیارے صدیق فرما دے رہے، آپ مسکرائے نالے فرمان لگے علی عمر نو خلیفہ بنایا، اللہ اکبر، اے محبت احترام دیاں گلاں تو اندھا پڑھتی نہیں سی۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ سنو علی پاک دی گل سناواں، سیدنا علی فرمایا کرتے سن لوگوں جدو صالحین دا تذکرہ کرو نیکاں پاکاں دا تے سیدنا عمر نو نہ بھولیا جے۔
پیارے عمر نو کدی فراموش نہ کریا جے جتھے بھی نیکاں پاکاں دی گل کرو پیارے عمر دی گل ضرور کریا جے کون آندے نے علی پاک محمد الرسول اللہ والذین معه اشداء اللہ دی قسم ہے قرآن پاک دی آیت کریمہ سینہ ٹھار دی سینہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا جی اجے نہیں سمجھ آئی نا اس طرح سنیے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے آپ فرما دینے کل قیامت والے دن سارے سلسلہ حسب نسب ختم ہو جانے نے سوائے میرے سلسلہ حسب نسب دے باقی سارے سلسلے ختم سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے اسے پاک سنی نا تے آپ سیدنا علی پاک دے کول آئے آکے عرض کر لگے علی پاک مصطفیٰ علیہ السلام نے اس طرح ارشاد فرمایا ہے کہ قیامت والے دن سارے سلسلہ حسب نسب ختم سوائے میں محمد دے سلسلہ حسب دے صلی اللہ علیہ وسلم تے علی پاک سونے ہو میں عمر چاہنا وا کل قیامت نو جدوں میں اٹھایا جاواں تے میرا شمار اہل بیت چوں وے اہل بیت چوں اٹھا میری تمنا تڑپے تے نال سیدنا عمر فرما دینے علی جی اس طرح کرو اپنی بیٹی ام کلثوم دا رشتہ میں عمر نو دے دو شادی میرے نال کرو ان پڑھو تاریخ دیاں کتاباں سیرت دیاں کتاباں علی پاک نے بالکل نہیں ٹرخایا متھے وٹ نہیں جے پایا رشتہ دے دیتا ہے شادی ہو گئی ہے اللہ اکبر کبیرہ تے مدے دی گل سناواں سیدنا عمر پاک دی جدو شادی سیدنا علی پاک دی بیٹی ام کلثوم نال ہوئی ہے ام کلثوم دی عمر 17 سال ہے میرے پیارے عمر دی عمر 50 سال جب بنتی نہیں سی بدبختہ پھر شادی کیوں جب دعوت سی پھر رشتہ کیوں کتنا فرق ہے 17 سال تے 50 سال پیارے علی ٹرخا سکتے سن عمر جوڑ نہیں کی پتہ چلے ہے رحماء بینہم آپس دے اندر حبدار سن ایک دوسرے دے پیارے دار اللہ اکبر شادی تے پا گئی شادی ہو گئی اللہ ذوالجلال نے ام کلثوم دے بطن چو ایک بیٹا بھی عطا فرمایا ہے جدا نام زید رکھیا گیا ہے اللہ اکبر کبیرہ جب بنتی نہیں سی پھر شادی کیوں ہوئی ہے جب بنتی نہیں سی پھر علی پاک من کیوں گئے نے جب بنتی نہیں سی پھر ام کلثوم سیدنا عمر دے عقد عطر اندر کیوں رہیاں نے وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ ساڑھی تے دعوت فکر میسر پیغام ہے یہ اللہ اکبر جگہ جگہ گلی گلی کوچا کوچا شہر شہر نگر نگر عظمت صحابہ دا ہوکا دے رہے ہیں اللہ دے فضل و کرم دے نال نہ کر تو انکار نبی دے یاراں دا توجہ فرمایا جی آخری گلاں نہ کر تو انکار نبی دے یاراں دا بن جا سچا حبدار نبی دے یاراں دا نہ کر تو انکار نبی دے یاراں دا اور صدیق عمر دی لکھن والا جملہ صدیق عمر دی شان دے یارو کیا کہنے صدیق عمر دی شان دے یارو کیا کہنے اکٹھا ہی دربار نبی دے یاراں دا اکٹھا ہی دربار نبی دے یاراں دا نہ کر تو انکار نبی دے یاراں دا درود پاک دی بہار پیدا کرو ہاں محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم تو خیر میرے محترم پیارے بھائیوں مصطفیٰ علیہ السلام دے صحابہ آپس دے اندر ایک دوسرے دے پیرے دار حبدار تابع دار وفادار رحم دل انسان اللہ اکبر کوئی کسے دی کسے نال نہیں سی لگ دی کوئی عداوت نہیں کوئی دشمنی نہیں کوئی بغض نہیں کوئی کینہ نہیں کوئی حسد نہیں اللہ دی قسم اتھے تے محبت ہی محبت پیار ہی پیار احترام ہی احترام وقار ہی وقار کیوں محمد الرسول
रसूलुल्लाह वल्लज़ीना माअहु अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम। इंशाअल्लाह दुश्मनाने इस्लाम दियाँ और दुश्मनाने मुल्क पाकिस्तान दियाँ साजिशां कामयाब नहीं होण देंगे। अल्लाह दे फजलो करम दे नाल सिद्दीक फारूक उस्मान गनी दा आपस दे अंदर प्यार हर जगह ते बयान करो, चर्चा आम करो, अल्लाह अकबर आना दा तज़किरा खैर करो इंशाअल्लाह। क्यों कल जो हौज़े कौसर ते जावांगे ना, फिर जो मुस्तफा अलैहिस्सलाम अपने सोहने सोहने प्यारे प्यारे हत्थां चों इंशाअल्लाह तैनूं मैनूं हौज़े कौसर दा जाम पिलाणगे। फिर सज्जे देखना सिद्दीक होणगे, खब्बे देखना मेरे प्यारे फारूक होणगे। जो जाम सीने च उतरेगा सीना ठरेगा। सिद्दीक फारूक दा दुश्मन हौज़े कौसर ते नहीं जा सकता। माँ दी आयशा ते तोहमत लगाने वाला हौज़े कौसर दा जाम नहीं पी सकता। तो लिहाजा मेरे मोहतरम प्यारे भाइयों बेदारी दा सबूत दो। एक जज्बा, एक वलवला, एक फिक्र, एक तहरीक पैदा करो। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिस बंदे नूं देखो मेरे सहाबा ते तबर्रा कर रहा तुसी कहो लानतुल्लाह अला शर्रिकुम, तेरे इस शर ते बुराई ते बदतमीजी ते अल्लाह दी लानत। मेरा सिद्दीक तो ऐसा नहीं सी, मेरा फारूक तो ऐसा नहीं सी, उस्मानो हैदर तो ऐसे नहीं सन। आओ मेरे मोहतरम प्यारे भाइयों दीन इस्लाम सहाबाए किराम दी वसातत नाल साडे तक मिनवान पहुँचिया। उन्हां कुर्बानियां दित्तियां, उन्हां माल कुर्बान किया, उन्हां बीवी बच्चे कुर्बान किए, उन्हां कुंबा कबीला बरादरी छोड़िया, सिर्फ दीन इस्लाम नूं बचाया। अल्लाह दी कसम अज मसाजद दे अंदर अजाना हो रही ने, खुतबात हो रहे ने, जुमे हो रहे ने, दरस हो रहे ने, वाद हो रहे ने, जलसे हो रहे ने, महाफिल का इनेकाद हो रहे हैं। पीछे कुर्बानियां देखो। फिरका वरीयत नूं हवा दी जा रही है जे उमर पाक दी अली पाक नाल बनती नहीं सी, अम्मा जी आयशा सिद्दीका नाल प्यारी फातिमा नाल बनती नहीं सी। सब झूठ, सब फराड। अल्लाह दी कसम प्यारे सिद्दीक तो लैके आखिरी सहाबी तक कुरान कह रहा रुहमाउ बैनहुम, उन्हां दा ते प्यार मिसाल ही नहीं, उन्हां दी मुहब्बत आपस अंदर मिसाल ही नहीं। अल्लाह दी कसम बाकमाल लोग, लाजवाब लोग, बेहतरीन लोग, नफीस तरीन लोग। आओ मेरे मोहतरम प्यारे भाइयों अपने अकीदे ते मान करया कर, फख्र करया कर, अल्लाह दा शुक्रिया अदा करया कर कि या अल्लाह तो सानू सारे सहाबा दा हुबदार ताबेदार बनाया। साडा सीना अल्लाह दे फजलो करम दे नाल हर सहाबी दे बारे खुला और कुशादा और साफ शफाफ है। अली पाक भी साडे ने, हसनैन करीमैन भी साडे ने, सिद्दीक फारूक गनी साडे ने। असी अल्लाह दे फजलो करम दे नाल गली गली अहले बैत दी शान भी बयान करने आ, सारे सहाबाए किराम दी शान बयान करने आ। असी अल्लाह दे फजलो करम दे नाल ना अपना अकीदा काला कीता है, ना अपना लिबास काला कीता है, ना अपनी जुबान काली कीती है, ना अपनी कबर काली कीती है। क्यों? अल्लाह दे फजलो करम दे नाल खालिक कायनात ने सानू सही सिमत, सही रास्ता, सिराते मुस्तकीम, सीधी पंग डड्डी अता फरमाई। वो क्या है? सारे सहाबा दी हुब, मोहब्बत, ताबेदारी, वफादारी अपने सीने के अंदर रखना। तो लिहाजा मेरे मोहतरम प्यारे भाइयों जिस तरह सहाबाए किराम आपस के अंदर प्यार मोहब्बत की अजीम शान मिसाल सी, अज जरूरत है इस अमर की। मुसलमान मुसलमान नूं कट रहा है, मुसलमान मुसलमान के खिलाफ साजिशां कर रहे हैं। वो ऐदी मस्जिद है, वो साडी मस्जिद है, वो उन्हां दी मस्जिद है, वो इत्थे ना आए, मैं उत्थे नहीं जाना, उन्हें इत्थे नहीं जाना। की कर रहे हो? सहाबा तो ऐसे नहीं सन। रुहमाउ बैनहुम, आओ सारे एक प्लेटफार्म ते कट्ठे होके मुहम्मदी बनो, फिर मिसाल सहाबाए किराम जैसी पेश करो। इंशाअल्लाह देख लेना साडे माशरे अंदर, साडी मस्जिद अंदर, साडी बैठक अंदर, साडे घरां अंदर, साडे जिले अंदर, साडे शहर अंदर, साडे पिंड अंदर, साडे देहात अंदर, साडे उठक बैठक दे अंदर एक इनकलाब नजर आएगा रुहमाउ बैनहुम दी शक्ल च। अज जरूरत इस अमर दी है कि असीं मुत्तहिद नहीं, इत्तिफाक नहीं, इत्तिहाद नहीं, वो गलत अकीदे दे कायम दायम ने। अल्लाह अकबर कितने ज़्यादा होंदे जा रहे ने। और मेरे मोहतरम प्यारे भाइयों की कर रहे हो? अहलुस सुन्ना अहलुल हदीस सारे मुसलमान
ایک پلیٹ فارم تے کٹے ہو کے پھر بیان کرو ہاں شان صدیق پیارے فاروق دا تذکرہ، عثمان غنی دے حیات دا تذکرہ، علی پاک دی شجاعت دا تذکرہ کر۔ اللہ دی قسم ایک روب، ایک طاقت، ایک حیبت، ایک نور، ایک مقام، ایک شان، ایک ٹور اللہ تینوں عطا فرمائے گا۔ پھر مزہ آئے گا شان صدیق بیان کرن دا، پیارے فاروق دی عظمت دے تذکرے دا۔ آؤ میرے محترم پیارے بھائیو، جس طرح صحابہ کرام آپس کے اندر رحماء بینہم سن، اس طرح آپس کے اندر سانو بھی آج ضرورت ہے کہ رحماء بینہم دا عملی نمونہ امت دے سامنے پیش کریے۔ جو عملی نمونہ انشاءاللہ پیش کریں گے پھر جینا مرنا رحمان اسلام والا بنا دے گا۔ میری دعا ہے اللہ رب العالمین سانو جب تک زندہ رکھے سارے صحابہ کرام دے خوبدار، اہل بیت اعظام دے تابعدار، پیارے دار، وفادار بنا کے زندہ رکھے۔ جدو موت دا پیغام آئے پھر نال اے پیغام بھی آئے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے جو سنیا قرآن و سنت دی روشنی اندر عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔